الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين صدق اللہ العظیم محمد مصطفیٰ کہیے صلی اللہ علیہ وسلم محمد مصطفیٰ کہیے یا احمد مجتبیٰ کہیے خدا کے بعد بس وہ ہیں پھر اس کے بعد کیا کہیے اور جب بھی ان کا ذکر ہو تو دنیا سراپا گوش بن جائے اور جب بھی ان کا نام آئے تو صلی علی کہیے اور شریعت میں تو ثابت ہے کہ خاتم الانبیاء کہیے پر محبت کا تقاضا ہے کہ محبوب خدا کہیے ہر قسم دی حمد و ثنا رب العالمین واسطے انگنت تے لا تعداد درود و سلام میرے تے تواڈے دلاں دا چین تے قرار مومناں دے دلاں دی بہار حسنین دے نانا جان صدیق دے آقا فاروق دے آقا عثمان دے آقا علی دے آقا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے حضرات بڑے بڑے مصنف آئے بڑے بڑے محرر آئے بڑے بڑے مقرر اس دنیا دے اتے آئے مصنفاں نے اپنیاں کتاباں تصنیف کیتیاں محرراں نے اپنیاں تحریراں لکھیاں اور اسی طرح مقررین نے اپنیاں تقریراں کیتیاں جیڑا بھی آیا انہیں شان مصطفیٰ بیان کیتی مقام مصطفیٰ بیان کیتا عظمت مصطفیٰ بیان کیتی لکھن والے لکھ دے گئے حتیٰ کہ قلم ٹوٹ گئے زندگیاں مک گئیاں لیکن نہ کسی مصنف نے اپنی تصنیف دے اندر یہ بات لکھی کہ میں کائنات دے امام علیہ السلام دی شان دا حق بیان کر چھڑیا نہ کسی مقرر نے یہ بات آکھی کہ میں اپنیاں تقریراں دے اندر حضور دے مقام دا حق بیان کر چھڑیا لکھن والے لکھ دے رہے حتیٰ کہ قبراں اندر پہنچ گئے بیان کرن والے بیان کر دے رہے حتیٰ کہ وہ بھی قبراں دے اندر
پہنچ گئے، لیکن رب ذوالجلال دی قسم اٹھا کے آکھاں کہ کائنات دے امام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان، مقام، عظمت، رفت، بلندی، آپ دے مرتبے دا حق نہ کوئی بندہ ادا کر سکے ہے اور نہ ہی کوئی قیامت تک کر سکے گا۔ ہم تو محبوب بھی محبوب خدا رکھتے ہیں، ہم تمہیں یار زمانے سے جدا رکھتے ہیں۔ وہ نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے، وہ نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے، حسینوں میں حسین ایسے کہ محبوب خدا ٹھہرے۔ آقا دی شان دا حق نہ کوئی بیان ادا کر سکے ہے نہ کوئی کر سکے گا۔ حضرات آؤ ذرا اللہ دے قرآن تو پوچھ کے میں دساں کہ کائنات دے امام علیہ السلام دا شان تے مقام کیے۔ اللہ پاک فرماندے نے، فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ پاک فرماندے نے میرے آقا علیہ السلام دے آن تو پہلے، آپ دی بعثت تو قبل، آپ دی نبوت تو پہلے اے پوری کائنات جیڑی ہے ظلمتاں دے اندر ڈبی ہوئی سی، اندھیریاں دے اندر ڈبی ہوئی سی۔ فرمایا لقد من اللہ علی المؤمنین، میں مومناں دے اتے احسان کر دیتا۔ اللہ پاک دے بے شمار احسان نے بندیاں دے اتے، لیکن کدی رب ذوالجلال نے اپنا احسان جتایا کوئی نہیں۔ اللہ جی کی گل ہے تسی احسان جتا چھڑیا ہے؟ فرمایا کائنات دے لوگو اے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم چیز ہی میرے کولے ایسی سی، فرمایا شخصیت ہی میرے کولے ایسی سی جی دے ورگا میں کائنات اندر اور کوئی نہیں بنایا۔ تائیں تے اللہ پاک فرماندے نے لقد من اللہ علی المؤمنین، میں مومناں دے اتے بہت بڑا احسان کیتا کہ میں اپنا نبی انہاں دے اندر بھیج دیتا، انہاں نوں کتاب پڑھ کے سنا دے نے، حکمت دیاں گلاں سنا دے نے۔ میرے نبی دے آن تو پہلے دنیا گمراہیاں دے اندر پئی ہوئی سی، دنیا ظلمتاں دے اندر ڈبی ہوئی سی۔ میرے آقا آئے نا ظلمتاں ختم کر دیتیاں، اندھیرے ختم کر دیتے، میرے آقا نے ظلم دا دورہ ختم کر دیتا۔ آقا علیہ السلام سیرت لے کے آئے، کردار لے کے آئے، اخلاق لے کے آئے، محبت لے کے آئے، الفت لے کے آئے، پیار لے کے آئے، عقیدت لے کے آئے، مودت لے کے آئے۔ میرے آقا کائنات دے اندر آئے، قربانی دا درس دین واسطے آئے، اثار دا درس دین واسطے آئے۔ میرے آقا کائنات دے اندر آئے، سانو ہمدردیاں سکھان واسطے آئے۔ میرے حضور نے سب تو پہلے اپنے آپ نو عملی نمونہ بنا کے صحابہ دے سامنے پیش کیتا ہے، مکے والیاں دے سامنے پیش کیتا ہے۔ صرف زبانی دعوی نہیں بلکہ عملی نمونہ بن کے دکھایا ہے۔ میرے تے تیرے محبوب پیغمبر علیہ السلام ایک جنگ تو واپس آ رہے نے، نال میرے آقا دے سپاہی تے فوجی تے جان باز، میرے آقا دے مجاہد بھی نال نے، میرے آقا دے صحابہ بھی نال نے، واپس آ رہے نے۔ ایک جگہ دی اتے میرے آقا نے آرام فرمایا، فرمایا صحابیو تھوڑی دیر آرام کر لو، تھوڑی دیر اتھے سو لو، اپنا جڑا ہے تھکاوٹ دور کر لو۔ میرے آقا بھی سو جاندے نے، صحابہ بھی سو جاندے نے۔ ایک میرے آقا دا دشمن حضور دا پیچھا کردہ آیا ہے، میرے آقا دیاں جسوسیاں کردہ آیا ہے، حضور دیاں ریکیاں کردہ آیا ہے۔ میرے حضور نے اپنی تلوار مبارک جیڑی ہے درخت دے نال ٹنگ دیتی ہے، آقا سو جاندے نے۔ انہیں ویکھیا اس کافر تے مشرک نے، اس میرے آقا دے دشمن نے ویکھیا کہ مسلمانہ دا پیر ستا پیا ہے، آپ دے سپاہی تے فوجی بھی سو رہے نے۔ انہیں آکھیا بڑا چنگا موقع ہے، مسلمانہ دے پیر دی گردن نو اڑا کے رکھ دیاں گا۔ انہیں تلوار درخت نالوں اتاری ہے تے للکار دا ہے، آندہ یا
यासिमुका मिन्नी, दस अज तेनू मेरे कोलों कौन बचाएगा। तलवार में आम चो निकाल लेंदा है, इंज तलवार नू लहरा रहा है, आंदा है दस अज तेनू मेरे कोलों कौन बचाएगा। मेरे आका डोले नहीं, घबराए नहीं, परेशान नहीं होए, मेरे आका दे औसान खता नहीं होए। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने फौरन अपनी ज़बान मुबारक दे विचों फरमाया अल्लाह अल्लाह। ओ मैनू कतल दियां धमकियां देण वालिया, मैनू तेरे कोलों मेरा आसमान वाला रब बचाएगा। मुसलमाना अकीदा नोट करके ले जा रब्बे जुल जलाल दी कसम उठा के कहना, ए कुरान हाथ अंदर पकड़ के मैं कहना वा, मेरा ये दावा है कि सारे नबियां दा मुश्किल कुशा भी अल्लाह है ते सोने अली दा मुश्किल कुशा भी अल्लाह है। आका फरमाते ने अल्लाह बचाएगा। मेरे आका दी हैबत हुजूर दा खौफ उस काफर दे उत्ते तारी हो जाता है, उस काफर दे हाथ विचों तलवार नीचे डिग जाती है। आका ने तलवार उठाई, फरमाया दस होए जालिमा, मैनू ते तेरे कोलों मेरे रब ने बचा लिया है, दस हुण तैनू मेरे कोलों कौन बचाएगा। डरी जा रहा है, कंबी जा रहा है, खौफ दे नाल डरी जा रहा है। कहन लगा सोनिया महबूबा कुन खैरा आखिज। आ वेख मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने सीरत पेश की है, किरदार पेश किया है, अखलाक पेश किया है। कहन लगा कुन खैरा आखिज, कुन खैरा आखिज। कहन लगा महबूब जी मैं तुहाडे कोलों चंगी तवक्को रखना वा, इंतकाम दी बदले दी तवक्को मैं तुहाडे कोलों नहीं रखदा। मैनू तुहाडे तो उम्मीद है कि तुसी मैनू माफ कर दिओगे। मेरे आका फरमांदे ने जे तेनू मेरे कोलों यही उम्मीद है, जा दौड़ जा, जा इथों निकल जा, जा नस जा, भज जा। ते जान दिओ ना अगर किसी बंदे नू कैद विचों रिहाई मिली होए, कैद विचों खलासी मिली होए, जान दा छुटकारा मिलिया होए ना, फिर वो बंदा अपनियां जुतियां हत्थां दे विच फड़ के दौड़ जांदा है, नस जांदा है, भज जांदा है, दौड़िया जा रहा है, दौड़िया जा रहा है। मेरे आका ने बदला नहीं लिया, हालांकि चांदे ते गर्दन उड़ा के रख देंदे, लेकिन मेरे आका ने बदला नहीं लिया। फरमाया जा नस जा, तेनू माफ कर दिता। दौड़िया जा रहा है, अपने इलाके दे अंदर गया ना ते साह चढ़िया होया है। पुछण वालियां पुछया कित्थों आया है, बड़ा तेजी दे अंदर लगना है, साह चढ़िया है, बड़ा खौफजदा लगदा है। कहन लगा जी तू इंदा खैरिन नास, ओ हक ते सच ओ होया करदा है जिन्हों दुश्मन भी तस्लीम करे, तारीफ ओ होया कर दिए जिन्हों पराया भी तस्लीम करे। पुछण वाले पुछया कित्थों आया, साह चढ़िया ते की कहंदा जे तू इंदा खैरिन नास। ए पुछण वालिओ अज मैं दुनिया दे सब तो अच्छे बंदे नाल मुलाकात करके आ रहा वां, अज मैं दुनिया दे सब तो चंगे बंदे नाल मिल के आ रहा वां। की वजह है, जदों गया सी उदों हुजूर दी जान लैण नूं गया सी, आका दी नऊज़ुबिल्ला गर्दन उतारन वास्ते गया सी, ते हुण आया है हुजूर दा अखलाक वेखिया, आका दा प्यार वेखिया, आका दा सियाका दा किरदार वेखिया, आका दी मुहब्बत वेखिए, ते हुण कहंदा है मैं दुनिया दे सब तो चंगे बंदे नाल मुलाकात करके आया वां। ते उत्थे खड़ा खड़ा पड़ी जा रहा है वा अशहदु अल्ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहु व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। कलमा पढ़े तो मुसलमान हो जाता है, जे मेरे
آقا گردن اتار دیندے تے جہنم نو چلا جاندا، لیکن حضور دا اخلاق ہے نا، اخلاق دی وجہ تو مسلمان بن گیا ہے، جہنم تو بچ کے جنت دا حقدار بن گیا ہے۔ میرے آقا دے در دے اتے جیڑا بھی آیا ہے محبتاں پا کے گیا ہے، میرے آقا دے در تے جیڑا بھی آیا ہے پیار لب کے گیا ہے۔ کتھے مینوں یاد آئے خطیب پاکستان مولانا محمد حسین شیخو پوری رحمت اللہ تعالی علیہ، اور فرمایا کردے سن محبت کے یوں جس نے دریا بہائے دل ان کا بھی جیتا، جو سر لینے آئے یوں بندہ نوازی کے جوہر دکھائے، خود کھا کے جو اور جواہر لٹائے، خوشی اپنی غیروں کے غم میں بلا دی، دیا درد جس نے اسے بھی دعا دی۔ تائیں تے اللہ پاک فرما دے نے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین۔ قرآن دا ایک اور مقام اللہ فرماندے نے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ، آویخنا شان مصطفیٰ دے نال اللہ دی قسم قرآن پڑھیا پیا ہے، کوئی سپارہ ایسا نہیں، کوئی رکوع ایسا نہیں، کوئی قرآن دی صورت ایسی نہیں جتھے مقام مصطفیٰ بیان نہ ہویا ہوئے۔ اگر نہیں پہچانیا تے اج دیاں کالے ایمان والیاں نے اے نکا دیانیاں نے میرے آقا دی شان نو نہیں پہچانیا، فراز دے کتیاں نے میرے آقا دی شان نو نہیں پہچانیا۔ او فراز دے کتے تے بغیرت جڑے نے میں مسجد دے اندر کھڑا ہو کے او نواز تے اس تو سخت الفاظ کوئی نہیں استعمال کر سکدا، او میرے آقا دی شان اندر گستاخیاں کر دے نے، اسی اللہ دا قرآن پڑھ کے نبی دے شان دے ڈنکے بجا دیاں گے۔ اللہ فرما دے نے وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔ اللہ پاک نے 1.25 لاکھ تو زیادہ نبیاں دے کولوں وعدہ لے آئے، فرمایا نبیو میرا پیغمبر آ جائے، میرا آخری رسول آ جائے، اپنیاں گدیاں چھڈنیاں پین گیاں، اپنیاں نبوتاں چھڈنیاں پین گیاں، اپنیاں حکومتاں چھڈنیاں پین گیاں، اپنیاں کرسیاں چھڈنیاں پین گیاں۔ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ، میرے نبی دے پیچھے چلنا پئے گا۔ فرمایا اللہ جی اسی تواڈے نال وعدہ کرنے تہاڈا نبی ساڈی موجودگی دے اندر اگر آ گیا اپنیاں نبوتاں تے کرسیاں چھڈ دیاں گے، گدیاں چھڈ دیاں گے، اپنیاں حکومتاں چھڈ کے تیرے نبی دے پیچھے چل پواں گے۔ اللہ پاک فرماندے نے نبیو وعدے تے پکے رہاں جے، فمن تولا بعد ذالک فاولئک هم الفاسقون۔ اللہ پاک نے نبیاں نو مطلع کر دیتا، متنبع کر دیتا، فرمایا جیڑا نبی اس وعدے تو مکر گیا، اس وعدے تو پھر گیا نا، میرے نبی دے پیچھے نہ چلیا، فرمایا میں او دا نام نبیاں چو کڈ کے فاسقاں دے اندر درج کر دیاں گا۔
آقا علیہ السلام میں پہلے بھی دسیا حضور دے در دے اتے جیڑا بھی آیا ہے محبت لے کے گیا پیار لے کے گیا آنا تینوں میں گل سناواں میرے آقا نے ایک علاقے نو فتح کیتا جنگ دے اندر اتوں 6000 قیدی حضور دے قبضے دے اندر آ گئے نے کچھ بکریاں تے کچھ اونٹ تے مال غنیمت صحابہ لے کے آ رہے ہیں توجہ میری طرف رکھنا صحابہ لے کے آ رہے ہیں 6000 قیدی نو اینا قیدیاں دے اندر ایک بڈھی جی مائی آئی ہے اے دی عمر 65 سال ہے تقریباً 65 سال ہے بڈھی مائی دی عمر ہے اے میرے نبی دے صحابیاں نو کہندی ہے وے ویرو میری ملاقات اپنے پیر محمد نال تے کرا چھڈو صلی اللہ علیہ وآلہ وسلم صحابی کہن لگے مائی تو ساڈے پیر نو کی آکھنا ہے کہندی ملاقات تے کرا دیو اچھا مائی کرا دینے تھوڑی دیر تو بعد پھر مائی کہندی ہے وے ویرو میری ملاقات اپنے پیر محمد نال ہی کرا چھڈو صلی اللہ علیہ وسلم مائی تو ساڈے پیر نو کی آکھنا ہے کہن لگی ویرو میری ملاقات کرا دیو سارے راز ہی کھل جان گے ساریاں گلاں ہی کھل جان گیاں میرے آقا دے در دے اتے پیش کیتی جاندی ہے فرمایا آقا جی اے مائی تواڈے نال ملاقات کرنا چاہندی ہے اے مائی کون ہے میرے آقا دی دودھ دی بہن رضائی بہن ہے اس مائی نے تے میرے آقا نے اکو عورت دا دودھ پیتا ہے اے میرے آقا دی سکی بہن نہیں بلکہ رضائی بہن ہے دودھ دی بہن ہے جدوں میرے آقا علیہ السلام دے چہرے تے اس مائی دیاں نظراں گئیاں نا تے مائی چھم چھم رو پیندی ہے آندی ہے وے ویرا تو تے مینوں نہیں پہچانیا لیکن میں او جیڑی چھوٹیاں ہوندیاں تینوں لوریاں دتا کردی ساں تینوں چک چک کے کھڑایا کردی سی میں او تیری بہن میں تے تو اکو عورت دا دودھ پیتا ہے میرے آقا نو پتہ چلیا میری بہن آئی ہے آقا علیہ السلام دیاں اکھاں بھی ڈل پیندیاں نے میرے آقا ہمیشہ ترستے رہنے حقیقی رشتیاں نو آقا ہجے پیدا نہیں ہوئے تے باپ چلا جاندا ہے 4-5 سال دی عمر ہوئی تے ماں بھی چھڈ کے ٹر جاندی ہے 2 سال ہور عمر ہوئی نا 6-7 سال دی تے دادا بھی چلا جاندا ہے تھوڑے جے ہور وڈے ہوئے تے چاچا بھی چلا جاندا ہے چھڈ کے میرے آقا ہمیشہ ترسدے رہے حقیقی رشتیاں دے پیار نو تے جدوں ویکھیا نا سامنے میری بہن کھڑی ہے میرے آقا علیہ السلام دیاں اکھاں ڈول پیندیاں نے بہن آندی ہے ویرا نکیاں ہوندیاں میں تینوں کھڈاندی ہوندی سی میں تینوں لوریاں دیندی سی میں تینوں دعاواں دیا کردی سی کہ عرشاں والے ربا یا ربی اب کی لنا محمدا اے عرشاں والے ربا میرے ویر محمد نو کائنات دیاں سرداریاں عطا کر دے میرے ویر محمد نو جگاں دا پیر بنا دے وے ویرا آج تینوں اللہ پاک نے کائنات دیاں سرداریاں عطا کر دتیاں نے آ ویکھنا اگر ساڈے وچوں ساڈے محلے وچوں کوئی بندہ اٹھ کے وزیر بن جائے مشیر بن جائے ایم این اے بن جائے وزیر اعلیٰ یا وزیر اعظم بن جائے او دی فطرت یہ بن جاندی ہے کہ ساڈے ورگے بندے نو پہچاننا بھی مشکل ہو جاندا ہے لیکن ادھر عالم کی ہے حضور نو اللہ پاک نے ساری کائنات دیاں سرداریاں عطا کیتیاں نے تے ادھروں بہن آئی ہے قیدن بن کے آئی ہے تے میرے آقا نے کی کیتا اپنی پاک مزمل والی چادر اپنی کالی کمبلی اپنے موڈیاں تو اتار کے بہن دے پیراں تھلے بچھا دیتی ہے صحابہ نے نفرت کی تھی فرمایا آقا جی اے تے غیر مذہب دی مائی ہے تے تواڈی کمبلی جیڑی ہے اے تواڈی مزمل والی پاک چادر جیڑی ہے آقا جی اے تے پاک ہی بڑی ہے میرے آقا فرماندے نے او میرے آقا نے بہن دے قدماں تھلے او چادر بچھا دیتی ہے جیدہ مولا آسمان والے نے قرآن دے اندر پا دیتا ہے فرمایا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا کتے قرآن فرما رہے ہیں یا ایھا المدثر
मुदस्सिर कुम फअंज़िर। ए ओ चादर मेरे आका ने भैन दे पैरां थल्ले बिछा दिती है, जिहदे तज़किरे अल्लाह पाक ने अपने कुरान दे अंदर फरमा दिते ने। आका ने अपनी भैन नूं इन्नियां इज्जतां दित्तियां ने, जेड़ा भी दर ते आया इज्जत पा के गया, अपना होए या बेगाना होए। ते किसे आखण वाले ने बड़ी प्यारी गल कीती है, भैन आंदी है सुन वे पीर पीरां दे पीरा, तू बैठा है विच कुचैरी, मैं परदेसन दूर दुराडी, ते गल सुन एक तू मेरी। असी गरीब कंगाल नूं माणे, ते तुसी सरदार उचेरे, दुख दर्दां दियां गल्लां करनियां अज मैं नाल तेरे। मैं शीमा मेरी मां हलीमा, ते असी दोवें तेरियां दाइयां, तू साडे घर अंदर परवरश पाई, ते सब गल्लां याद कराइयां। भैणा दिए अज तू बन गया पीर जग्गां दा, ते पाया ईशान उचेरा, सहाबा तेरिया पकड़ लियांदा सारा कुंभा कबीला मेरा। वीरा अज मैं कैदन हो के आईयां तेरे दवारे, ए गल सुन के छम छम रो पै ते रब दे नबी प्यारे। मोडियां उत्तों कंबल ला के ते पाक रसूल इलाही, हेठ वछाई शीमा कारण अते अदबा नाल बिठाई। सहाबा ने